دعا کرنے آں کہ اللہ کرے پنجابی دیاں تن اخباراں نہ رہن، جس طرح سندھ چ بہت ساریاں اخباراں نیں، اسیں اخباراں نوں پڑھنا وی سکھیے۔ لاہور وچ پلاک دے پربند ہیٹھ زندگی دے کسے وی شعبے وچ پنجابی زبان دی خدمت کرن والیاں دی حوصلہ افزائی واسطے اک تقریب کیتی گئی، جیہدا مقصد ماں بولی واسطے کم کرن والیاں نوں ودھائی دینا تے پنجابی تحریک دے وچ نویں جان پانا سی۔ ایس تقریب وچ پنجاب دے ہر اوس جی نے شرکت کیتی، جنہاں دیاں ماں بولی دے فروغ لئی کیتیاں جان والیاں کوششاں کسے تعارف دیاں محتاج نہیں۔ اسیں بڑے مشکور ہاں اپنا میڈم دے، اور اللہ ایہناں نوں دن رات اپنا ترقی دے، اور جیہڑا ایہنے قدم ہے چکیا پلاک ایوارڈ دا، میں سمجھنا ایہہ سلسلہ بہت ہی اچھا ہیگا، اور ایہہ پاکستان فلم انڈسٹری واسطے بڑی خوشی دی گل ہیگی۔ تقریب وچ شرکت کرن والیاں نے پنجابی زبان نوں عام کرن دی ضرورت تے زور دتا تے اک جٹ ہو کے ماں بولی دی خدمت کرن دے پکے عزم دا وی اعلان کیتا۔ بھلیکھا اخبار بڑیاں سالاں توں مدثر اقبال بٹ صاحب ایہہ اخبار کڈھ رہے نیں اور بڑی آن اور شان نال اخبار کڈھ رہے نیں اور کدی وی ایہدا ناغہ نہیں ہویا۔ روزانہ ہی سانوں اخبار ملدا ہے۔ اوہناں لئی اسیں بڑی، اوہناں دی صحت لئی اور اوہناں دی ترقی لئی بڑے دعاگو ہاں۔ ایس تقریب وچ ڈی جی پلاک میڈم صغریٰ صدف ہوراں نے حکومت پنجاب ولوں پنجابی میڈیا گروپ سمیت پنجابی دی خدمت کرن والے سپوتاں نوں کیش انعام وی پیش کیتے۔ بھلیکھا، ڈیلی بھلیکھا بہت ہی خوبصورت اخبار ہے اور بڑا ریگولر نکل رہیا ہے اور پنجابی دی سیوا کر رہیا ہے۔ حکومت ولوں پنجابی دے فروغ تے پنجابی زبان لئی کم کرن والیاں دی حوصلہ افزائی ایس گل دا ثبوت ہے کہ حکومت نوں وی شاید ایس گل دا یقین ہوندا جا رہیا ہے کہ کوئی وی قوم اپنی زبان توں بغیر ترقی دیاں منزلاں طے نہیں کر سکدی۔ کیمرہ مین ذیشان تے نعمان دے نال اصغر علی، بھلیکھا ٹی وی، لاہور۔ اج نیناں لائیاں، نیناں لائیاں کیوں جھڑیاں، اج سک متراں دی ودھ رہی اے، اج سک متراں۔